عرش بریت چرچا عرش بریت چرچا عثمان باحیادا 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 رتبہ خدا ودایا رتبہ خدا ودایا سنیا دے پیشوا دا عرش بریت چرچا عثمان باحیادا عرش بریت چرچا عثمان باحیادا رتبہ خدا بتایا سنیا دے پیشوا دا عرش بریت چرچا عثمان باحیادا عرش بریت چرچا عثمان باحیادا سبحان اللہ بھائی عرش بریت چرچا عثمان باحیادا عرش بریت چرچا عثمان باحیادا اے رتبہ خدا وفایا سنیا دے پیشوا دا عرش بریت چرچا عثمان باحیادا جسدا حیا کرے دے عرشاں دے نور سارے جسدا حیا کرے دے عرشاں دے بھائی سارے جسدا حیا کرے دے عرشاں دے نور سارے پنڈلی چھپا کے آقا فرمایا نار اشارے پنڈلی چھپا کے آقا فرمایا نار اشارے فرمایا نال اشارے پنڈلی چھپا کے آقا فرمایا نال اشارے کیوں نہ کرے حیا پھر کیوں نہ کرے حیا پھر سرتاج انبیاء دا عرش سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم آپ دی پنڈلی برانہ ہو گئی صحابہ کرام موجود ان تے دروازہ ذرا بندے آخو ذرا سبحان اللہ تے بارو کنڈی کھٹکھاٹ کھڑائی گئی دکل باب دروازے تے کون آواز ہے کہ عثمان ذوالنورین کہو ذرا سبحان اللہ کہ میرے آقا نے فرمایا ٹھہر جاؤ میں اپنی پنڈلی کا جلواں ذرا سبحان اللہ آپ نے پنڈلی تے کپڑا پا لیا صحابہ نے پوچھا ہے آقا پہلی بھی تے پنڈلی ننگی سی برانی سی اسا موجود سا عثمان آن لگا ہے تے پنڈلی لکا کیوں لئیے تے سرکار نے فرمایا کہ جس دا حیا آسمانی مخلوق کر میں محمد کیوں نہ کراں اس وقت مندر کشی کردہ کہ جس دا حیا کریں دے عرشاں دے نور سارے جس دا حیا کریں دے عرشاں دے نور سارے پنڈلی چھپا کے آقا فرمایا نال اشارے پنڈلی چھپا کے آقا فرمایا نال اشارے کیوں نہ کرے حیا پھر سرتاج انبیاء دا عرش بریت چرچا عثمان باحیادا عرش بریت چرچا یودو سخا دا پتلا اقدر سبحان اللہ جودو سخا دا پتلا حلم و حیا دا پکر جودو سخا دا پتلا حلم و حیا دا پکر جودو سخا دا پتلا حلم و حیا دا پکر بے شک سخا دا پتلا ماشاءاللہ حیا دا پکر جودو سخا دا پتلا حلم و حیا دا پکر بعد صدیق مرد ہر علما تو برتر بعد صدیق مرد ہر علما تو برتر بعد صدیق
عمر دے ہر علمات برتر دنیا تے کوئی نشانی دنیا تے کوئی نشانی سخیاں دے بادشاہ دا عرش بری تے چرچا عثمان باحیا دا عرش بری تے چرچا نعرہ تکبیر دا عرش بری تے چرچا عثمان باحیا دا دنیا تے کوئی نہیں ہم سر سخیاں دے بادشاہ دا عرش بری تے چرچا عثمان باحیا دا اور ایک اور موقع ہے جتنے جناب عثمان نو کفار نے کیا کہ تو طواف کر لے تے رسول نو چھڑ دے گل سمجھ آ گئی ہے تو طواف کر سکنا ہے تو جناب والا حجر اسود نو چوم سکنا ہے اپنے نبی نو نان دے کہ میں بھی ہے مینا بھی ہے ساغر بھی ہے ساقی نہیں دل یہ کہتا ہے کہ میں خانے کو آگ لگا دوں آپ کو ذرا سبحان اللہ کہ عثمان نے فرمایا کی گل کر رہے ہیں سرکار نہ ہومن تے میں طواف نہیں کرنا اس وقت جناب عثمان نے فرمایا کہ سرکار دے نہ ہومن میں نہ طواف کر سا سرکار دے نہ ہومن میں نہ طواف کر سا سبحان اللہ ہومن میں نہ طواف کر سا سرکار دے نہ ہومن میں نہ طواف کر سا محبوب نال جی سا محبوب نال مرسا محبوب نال جی سبحان اللہ بھائی محبوب نال مرسا محبوب نال جی سا محبوب نال مرسا عاشق دے دل تے کتنا عاشق دے دل تے کتنا عشق مصطفیٰ دا عرش بری تے چرچا عثمان باحیا دا عرش بری تے چرچا جس نو رسول بخشے اپنے دو نور لینے آخو ذرا سبحان اللہ جس نو رسول بخشے اپنے دو نور لینے مومن تہوں تے آدن عثمان ذنورین اس وقت میں کہہ رہا ہوں جس نو رسول اپنے بخشے دو نور لینے جس نو رسول اپنے بخشے دو نور لینے جس نو رسول اپنے بخشے دو نور لینے مومن تہوں تے آدن عثمان ذنورین مومن تہوں تے آدن عثمان ذنورین سنی تہوں تے آدن عثمان ذنورین کتنا ہے خوش نصیبہ کتنا ہے خوش نصیبہ آقا دے دل ربا دا عرش بری تے درجہ عثمان باحیا دا ملتان والو ملتان دے غیور حنفی سنی مسلمانوں آج پہ کردہ کہ اسلام تے غنی دے اسلام تے غنی نے خرچے کیتے ہزاراں سبحان اللہ اسلام تے غنی نے خرچے کیتے ہزاراں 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 کئی وار جس نے دتیاں شتراں دیاں قطاراں کئی وار جس نے دتیاں شتراں دیاں قطاراں کئی وار جس نے دتیاں شتراں دیاں قطاراں مسجد نبی دا کیتا کس نے سہن کشادہ عرش بری تے درجہ عثمان
عثمان باحیا دا عرش بری تے چرچا عثمان باحیا دا مسجد نبی دا کیتا کس نے سہن کشادہ عرش بری تے چرچا عثمان باحیا دا عرش بری تے چرچا عثمان تیرے وانگو مظلوم ہور کوئی نہیں عثمان تیرے وانگو بولو مظلوم اپن ہور کوئی نہیں عثمان تیرے وانگو مظلوم ہور کوئی نہیں تے 40 دناں دا پیاسا مخدوم ہور کوئی نہیں نعرہ تکبیر اللہ عثمان تیرے وانگو مظلوم ہور کوئی نہیں اس نے 40 دناں دا پیاسا مخدوم ہور کوئی نہیں عثمان تیرے وانگو مظلوم ہور کوئی نہیں عثمان تیرے وانگو مظلوم ہور کوئی نہیں عثمان تیرے وانگو مظلوم ہور کوئی نہیں 40 دناں دا پیاسا مخدوم ہور کوئی نہیں 40 دناں دا پیاسا مخدوم ہور کوئی نہیں ملیان گرد پانی ملیان گرد پانی ہے ظلم انتہا دا عرش بری تے چرچا عثمان باحیا دا عرش بری تکبیر شان رسالت شان صحابہ ملیان گھر دا پانی ہے ظلم انتہا دا کہ جنوں اپنے گھر دا پانی نہ ملے اپنے گھر دا کھانا نہ ملے تے اپنے پیسے نال خرید کیتا یا خود دا پانی نہ ملے اینو ظلم کہندن اس تو بڑا مظلوم اور کوئی آنا ہے بولو تے صحیح اس وقت میں نہ ملیان گھر دا پانی ملیان گھر دا پانی ہے ظلم انتہا دا عرش بری تے چرچا عثمان باحیا دا عرش بری تے چرچا ہر علم تے جسدا تا حشر احسان آکو ضرور ہر علم تے جسدا تا حشر احسان ہر علمات جسدا تا حشر احسان ہر علمات جسدا محشر تائیں احسان ہر علمات جسدا تا حشر احسان مدنی دے دل ربا نے کیتا جمع قرآن مدنی دے دل ربا نے سبحان اللہ جمع قرآن مدنی دے دل ربا نے کیتا جمع قرآن دشمن جو ہے غنیدہ دشمن جو ہے بولو دشمن جو ہے دشمن جو ہے غنیدہ دشمن جو ہے غنیدہ منکر نبی خدا دا عرش بری تے چرچا عثمان باحیا دا عرش بری تے چر بھئی پانی نہ دے کوئی پہرے لوائے گئے ہن پانی نہ دے کوئی پہرے بولو پہرے لوائے گئے ہن اٹھیا جدوں جنازہ پتھر وسائے گئے ہن پانی نہ دے کوئی پانی نہ دے کوئی پہرے لوائے گئے ہن اٹھیا جدوں جنازہ پتھر وسائے گئے ہن پانی نہ دے کوئی پہرے لوائے گئے ہن پانی نہ دے کوئی پہرے لوائے گئے ہن اٹھیا جدوں جنازہ پتھر وسائے گئے ہن اٹھیا جدوں جنازہ پہرے لوائے گئے ہن اٹھیا جدوں جنازہ پتھر وسائے گئے ہن کیتا شہید او ٹولا بن سبادا عرش بری تے چرچا عثمان باحیا
بریت چرچا عثمان باحیا